صاحب مورخ تاریخ کربلا جناب قبلہ علی رضا کھوکھر صاحب. سلام یا حسین علیہ السلام. دعا برائے تنزیل نور امامت. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ اللیل والنہار والیم وحافظا وقائدا وناصرا ودلیلا من حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا. یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام. نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد. یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین. رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم. کریم اللہ اہل بیت نبوت دی عزت و عظمت دا صدقہ امام زمن علیہ السلام دے ظہور پاکی تعجیل فرما. الہی آمین بحق معصومین علیہ السلام. ماشاءاللہ بالکل ہی ابتدائی مجلس ہے اور بڑا خوبصورت بڑا پیارا جیا ماحول ہے. اس وقت میرے بھائیاں دا سادات دا گھر نہیں، اے بادشاہ دا عزا خانہ ہے. تو کوشش کرو بادشاہ دے ظہور دی دعائے پاک تے اتنی آمین آکھ دیو جو نال والا عزادار گواہ بن جائے. کریم اللہ امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما. الہی آمین. بادشاہ اللہ ذکر پاک مجلس عزا قبول اور منظور فرما. ذکر پاک دا پورے دن دی تمام عبادت دا ثواب حاضرین مجلس عزا اور بالاخص بانیان مجلس عزا دے خاندان دے مرحومین دے نامہ آبادی تاج فرما. مالک اللہ 14 بادشاہاں دی عظمت و عزت دا صدقہ ہر سکھ دی اکھنوں کربلا دی زواری نصیب فرما. بحق معصومین علیہم السلام. جو مریض نے شفاء کاملہ عطا فرما، جو مرحومین نے درجات بلند فرما. مالک اللہ موت آ جائے مگر علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہو. مالک اللہ وقت ظہور پاک ناصرین حجت شمار فرما. بعد الظہور شہنشاہ دے پاک قدمہ وچ مالک دی شاہیت سردار دی فوج شہادت نصیب فرما. قبولیت دعا دی خاطر اپنے ہوتے واجب سمجھ کے صلوات باواز بلند تلاوت فرما. عزیز تو اتھو اٹھ جا. آج جڑا سیڑھی جوان بیٹھا بیٹا اتھو اٹھ ذرا. اس پچھلے بندے نے بھی تھوڑے بیٹا اگے ہو تسی تھوڑے اگے ہو. ادھر آؤ. تین دو پردے داراں کھے بگریل چھڑ دے ایسا اتھے جانے بیٹا زد نہیں کری دی. پردے داراں دا رستہ چھڑ کے ادھر آؤ جی بیٹا. معذرت ذرا کمپرومائز کری دے جگہ کم ہوئے. بیٹا آپ اٹھیں میرے لاگ ادھر ہیں. تھوڑی اگے جگہ بناؤ. ایک ماشاءاللہ مہربانی ایک صلوات تلاوت فرما لو. صلی اللہ محمد. اجرے بھائی قبلہ تسی بھی گرل چھڑ کے یا دیوار نہ لو جاؤ یا تھلے آ جاؤ. وہ تو پردہ جو گزر رہے ہیں ہر بی بی تھوڑی محنت بھی کر دی تسی ہی زد چھڑ دو. ہون صلوات پڑھو اچھی آواز نہ. ہاں جی اجازت ہے جی ذکر پاک ابتدا کی تھی جائے. اگر حضرت امام حسین علیہ السلام اور نو معافی نہ دیں دے کائنات نو پتہ نہ لگدا جو اللہ بندیاں نو معاف کے نہیں کرتا.
ابتدائے مجلس پاک ہے تو میں امام حسین علیہ السلام دے در اقدس دے جھکن دی اہمیت دس لگا. نیت ہوئے خلوص ہوئے قبلہ جان بندے نو جھکنا آندہ ہوئے. حسین کتنے بڑے کریم دا نام ہے, بلکہ ایک ہور نہیں, بادشاہ حسین او کریم ہے. میرے بالک پاک بیٹا او لجپالن جنہ دنیا تے آندیاں بھی ایک گناہگار نو معافی دیتی, واپس جاندیاں بھی ایک گناہگار نو معافی. یا علی علیہ السلام. 3 شعبان شہنشاہ پاک دی دنیا تے آمد, اللہ بھائی ایک گناہگار نو معافی دیتی. 10 محرم مالک پاک دی شہادت, یعنی اصلی وطن تے مڑ گئے, جان لگیاں پھر معافی دیتی. جنہوں آن لگیاں معافی دیتی وہ عرش دا گناہگار. بڑی مہربانی. جس نو جان لگیاں معافی دیتی وہ فرش دا گناہگار. دنیا تے جس دن تشریف لے آئے جنہوں معاف کیتی وہ عرش دا فرشتہ, نام ہے فطرس. پران تے ناز کیتا. دیکھو چونکہ گھر انہاں بارش دی وجہ تو ماحول ڈسٹرب ہے, اور سلام ہے بنیان دی عقیدت نو بھی انہاں خراب موسم دے باوجود مجلس آزادہ ذکر پاک دا پروگرام ملتوی نہیں کیتا. ذکر ہو جائے چاہے تھوڑی جگہ تے ہو جائے, تھوڑے جیاں چ ہو جائے, تو تسی بھی بار بار پیچھے نہ ویکھو تے جڑے آن والے نے انہاں دی بھی منت کریں گے بھی چپ کر کے اپنا رستہ بنا کے گزرتے جاؤ. جدو گفتگو ہوئے گی تو پھر اتنی تھوڑی جگہ تے ذکر پاک تے اثر ہوئے گا. اجازت ہے جی. آن لگے جنہوں معافی دیتی او دے کولوں فخر اور غرور دی غلطی ہوئی, پر ہن بہت طویل و عریض پرواز کردہ ہی بڑی تیز رفتار نال. ایک دن ناز کر بیٹھا مم مثلی, کون ہے میری مثال, میرے جیا کوئی نہیں. اکثر لوگوں کو غلط فہمی ہوندی ہے ہن بھی بھئی میرے جیا کوئی, بس ایک دفعہ ہی آکھیا میرا جیا کوئی نہیں. اللہ موت نہیں دیتی, جی زندگی مالک عطا کیتی ہے یہ ختم نہیں کیتی. وہ جیڑے پران تے ناز کیتا ہی نا, غرور کیتا, فخر کیتا, اوہی پر زخمی کر کے اللہ پرواز دے لائق نہ چھڑے. زندہ بھی رہو اور اپنے تکبر تے پچھتاندہ بھی رہو, پر ہومن بھی صحیح تے طاقت پرواز نہ رہی. تے یہ بھی سبق ہی ہے جو مالکان دے دربار ہمیشہ سر جھکا رکھنا چاہیے. آجزی ہوئے انکساری ہوئے, ناز غرور فخر کرنے والے زندہ بھی رہن دیں تے کسے قابل بھی نہیں رہن دیں. ایک گھاٹی ہے پر زخمی کر کے بھائی جان تے سٹ دیتا. اب وکھ دے روز پرشتے پرواز کر دے تے کفے افسوس مل دے, کاش میں غرور نہ کرتا. 3 شعبان مخدومہ عالمیان دی پاک گودچ اللہ نے محسن انسانیت نو نازل فرمایا. جدو نزول حضرت امام حسین علیہ السلام سرکار ہو گیا تو مالک فرمایا جبرائیل قطار ایک جماعت فرشتیاں دی لے کے مدینے میرے محبوب دے دروازے تے جا کے انہوں پتر دی آمد دی مبارک دے. سارا 3 شعبان پڑھن مقصد نہیں, موضوع روے جو حسین معاف کیسے کرتے ہیں. درود دے شورج فرشتے گزرے تو او زخمتو جلن محسوس کر کے تڑپ دو یا فطرس گزر دے فرشتیاں لوے کیا دے جبرائیل بھائی آج کتھے چلے ہو, آج توڑے چہرے تے لباں تے مسکراہٹ ہے, آج توڑے درور جوش ہے, توڑے لہجے چو خوشی دا اظہار ہے. 3 سوال فطرس کیتے تھے, جبرائیل فرمایا مبارک دین چلے ہیں دنیا تے حسین آ گئے. پاک رسول دے گھر, رسول اللہ دے گھر حسین آ گئے. لفظ حسین آیا
وہ جڑی کرہن دی آواز آئی نا وہ مک گئی. بھائی جبرائیل رک جاؤ، ایک کون کریم ہے جس کا نام میری سماعت نال ٹکرایا تے میرے جلے ہوئے زخم دی جلن رک گئی. فرمایا اللہ دے محبوب دا پترے. جب لفظ محبوب آیا سیدہ دی جھولی ہے مرج البحرین دی تفسیر کھلی ہے. اج مرجان دا نزول ہویا جدو قصیدہ امام حسین علیہ السلام سرکار دا جبرائیل پڑھیا تے فطر سادہ یار مہربانی کر میں تسلی ہو گئی جی تا نہ سن کے زخم دی جلن ٹھیک ہوئی اتھو من پر واپس ملن گے سار اٹھاونا بھائی. اچھا شیعہ سنی تفاسیر نے مورخین نے بھائی جان یہ روایت لکھی ہے جو فطرس دے سوال دے بعد جبرائیل فطرس نو لے کے مدینے آ گیا. کسے بھی یہ نہیں لکھیا جو فطرس نو جبرائیل آکھے ہوئے انتظار کر میں پہلے اللہ تو پوچھ لواں حسین کو لے جانا ہے نہیں لے جانا. بڑی مہربانی. عقیدت و معرفت دا اے معیار ہوئے جڑا کم از کم حضرت جبرائیل دا ہے. جبرائیل ساتھی فرشتے نو آکے انو زخمی حالت وچ اٹھا لو، اٹھا کے لے آئے مدینے. دو روایات نے یا او جنتی کپڑا جدے وچ نور مجسم لپٹیا ہویا یا پھر جنتی چوایا وہ جھولا جس وچ بادشاہ آرام کر رہا. مہربانی او دے نال مس کیتا تے طاقت پرواز مل گئی، پر ٹھیک ہو گئے، زخم ختم ہو گئے، دوبارہ پرواز شروع ہو گئی. ہر بندہ جان دے جو حضرت نوح علیہ السلام اللہ دے نبی جان. حسین کیا ہے؟ نوح علیہ السلام کشتی بنا دے امتی پتھر مار دے اتنا ظلم کر دے جو بدن زخمی خون لڑ پمنا زخمی حالت نبی لیٹے ہوندے ہیں. اللہ جبرائیل نو آدے جا میرے نبی دے زخم نال پر مس کر. جبرائیل اپنے پر زخم نال مس کر دیں نبی دے زخم فوراً ٹھیک. آ سمجھ سکیں تو حسین کیا ہے. نبی زخمی ہوئے تے جدے پر شفا دے من انہوں فرشتہ دن، فرشتہ زخمی ہوئے تے جدہ جھولا شفا دے وے انہوں حسین آ گئے. اللہ اکبر. اللہم صلی علی. آپ کے سننے کے قبلہ کیا. بڑی مہربانی اپنی حصے دی. پیر طیب شاہ جی میں نماز اصول تلاوت کر لی. اللہ گھر تے گھر دے مکینہ تے نہ سادات تے حاضرین مجلس تے رحمت و برکت دا نزول فرما. علی ولی اللہ. پہلے دن آ کے عرش دے گناہگار نو حسین معافی دیتی. جس دن دنیا تو جانا یہ ہے 10 محرم 61 ہجری. گناہگار دا نام ہے حر. مہربانی دیکھو ساڈی مجبوری ہے الفاظ اس لائق ساڈے کول اج تک کم از کم منت نہیں لبے جو میں مالکہ دی شان مطابق استعمال کر سکوں. اور دا جرمی آئی جو حجت دے رستے جایا رستہ روکیا مگر اور گستاخی نہیں کی تھی. اور کربلا پہنچ کے علیہ السلام نہیں ہویا. اور کربلا دے رستے جی اس وقت علیہ السلام ہو گیا جب امام حسین فرمایا نا میرا رستہ روکنے والے تیری ماں تیرے ماتم میں روئے اور سر جھکا کر کے آتے میں تو آپ کی ماں پہ صرف سلام کرتا ہوں. بھئی کیا کہنے بس پاک مخدومت سلام کر کے اتھائیں علیہ السلام ہو گیا. بڑی مہربانی. اب ہے لشکر یزید ایک قدم دا فاصلہ ہے دوزخ دہانے دوزخ تے موجود ہے. ایک قدم اگے اٹھے تے اور دوزخی ہے. بس پھر فیصلہ کر لیا کریم کائنات نے جو ہور کو نجات دینی ہے. ادو حسین فیصلہ کیتا
گل ذہن وچ رہے، اگر حسین ہور کو معاف نہ کرتے کائنات کو پتہ نہ چلتا خدا گناہگاروں کو کیسے معاف ہو۔ اے ہونے میرے تو پہلے عزیز محترم پڑھ رہے ہیں حدیث کسا، تے حدیث کسا دا جملہ کنت کنزن مخفیا فآب، میں چھپا ہوا خزانہ تھا مجھے ہوب ہوئی، اپنی پہچان کی اور میں نے یہ 5 بنائے، ان 5 چو 5واں حسین، یعنی امام حسین علیہ السلام نے تعارف توحید، حسین دستے پہن اللہ معافی کنج دیندہ ہے۔ معافی منگن دا طریقہ کیے، بندے تو غلطی ہو جائے انسان ہے، پہلے احساس کرے، دل سے احساس پیدا ہو جائے، احساس کے بعد پھر اظہار کرے میرے تو یہ غلطی ہو گئی، پھر معافی منگے تے دلوں منگے، یہ ہے معافی دا طریقہ۔ اس واقعے چ معافی کنج منگنی ہے ہور دسے ہے، معاف کنج کردہ ہے امام حسین دسے۔ غلطی دا احساس 9 محرم دی شام ہو گیا، جب شامیہ گھنٹے دا مضمون ہے، شامیہ آکھیا کہ اسا ہر حال بیعت فقط بہانے، اسا نبی دا پتر قتل کرنے۔ پھر سمجھ آ گئی کہ یہ لوگ صرف اور صرف فرزند رسول دا سر قلم کرنا چاہتے ہیں۔ پھر دولت چھوڑ دیتی، شاہی چھوڑ دیتی، پانی چھوڑ دیتا، عہدہ چھوڑ دیتا۔ اچھا بندہ کسی دے سامنے شرمندہ ہوئے نا جی بیٹا بھائی جان عزیزہ میں فطرت ہے، بندے دیاں اکھاں دے سامنے جھکیاں ہوندیاں، آدھے نہیں میرا سر تیرے سامنے، میری اکھاں تیرے سامنے نیویاں نے، اور ہے شرمندہ دربار حسین۔ حضرت امام حسین علیہ السلام کے دربار میں شرمندہ ہے۔ اب شرمندگی دا اظہار کیسے؟ شامل غلطی دا احساس ہویا، رات ڈھلی فجر دی اذان قریب آئی تے اظہار کرن واسطے اپنے دونوں ہاتھ پیچھے بن کے، اکھاں تے پٹی بن کے، اپنا پتر تے غلام نال لا کے، ہاں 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 بھائی نو اگے ٹور کے، جتھے امامت دی کرسی تے محسن انسانیت جلوہ فگن نمائندہ توحید دے سامنے آ کے مجرم بن کے سر جھکا کر کے 2 کم پہلے ہو گئے، شرمندگی، احساس، اب کرنے اظہار تے منگنی ہے معافی، انج بدے ہوئے ہاتھ اکھاں تے پٹی، بارگاہ امامت سر جھکا کر کے آکھیا مالک غلطی ہو گئی، میں معافی منگن آیا، اور دے حرف آیا، حرف الف آیا دا آخری حرف مکہ، حجت کرسی چھڑ کے اور نوحان اللہ کے آدن جا اور میں نے معاف کر دیا۔ یا علی علیہ السلام، بادشاہ راضی ہوں اور پھر اور درخواست کی تھی مالک میرے دل میں تسلی تاں ہوئے گی اگر اج باطل والے پاسے حق دا نمائندہ بنا کے پہلے میرا پتر بھیجو۔ بہت شکریہ، چونکہ مجلس آزاد ذکر پاک دے آغاز جو تاخیر ہوئی، قطار مدا خانہ دی، سفر بھی طویل، سید دا حکم آئی، تعمیل ہو گئی، تواڈی زیارت ہو گئی، یہ تسا ایک ہائے کیتی گجرا والا مجلس تمام ہو گئی۔ مالک میں یقین ہے تسا معاف کیتا ہے، مگر تسکین قلب واسطے میری خواہش ہے حق کو باطل دے مارکے باطل دے سامنے پہلے میرا جوان پتر بھیجو۔ مولا فرمایا ایک خواہش کیوں؟ مالک میں تواڈے پاک بابے دے امیر المومنین دے حجر بن ندی دی سنت پوری پیا کردا، انہاں بھی آکھیا ہی میرے سامنے پہلے میرا پتر مارو، مت میرا جنازہ ویکھ کے میرا پتر حق دا رستہ چھڑ جائے۔ اور درخواست کی تھی، مالک منظور فرمائی۔ اے علی بن حر کربلا دی مٹی تے چھن پیا، اور بھی ٹر پے، مولا بھی ٹر پے۔ جدو امام حسین پہنچن تے ہور پتر دا جنازہ چاندہ ارادہ پیا کردہ ہے۔ واہ بھائی واہ، تیزی نال مرتجز تو اتر کے کلائی پکڑ کے پہلی سطر تے عبادت ہو جائے گی۔ کلائی پکڑ کے مولا فرمایا اور چھڑ دے میرے نانے دی شریعت پیو پتران دیاں لاشاں نہیں جائے۔ اللہ اکبر۔
اعظم اللہ ہو جو رکھوں میں بسم اللہ کرا میں ہاں شریعت کی اجازت نہیں جو کوئی چاون اللہ ہوئے تے پیو پتر دی لاش چاہے. ابتدائی مجلس جڑے 3 مضامین بزرگ رائج کی انہوں نے ایک مضمون دی ایک سطر ایکوینڈ کر کے میں طالب دعا ہون لگا. امام حسین علیہ السلام 19 سال دا علی بن ہور اٹھا لیا. ذہن چ رکھنا جو ہور دا خیمہ دریا لے پاسے بجائے دریال ٹرن دے حسین اپنی کناتاں ٹر پے. جدو کناتاں مخدرات عصمت دے خیام دیاں کناتاں قریب آئیاں نا اور پیراں تے ہاتھ رکھن مالک اے تا علی دیاں دھیاں دے خیمن میرا خیمہ تو دوسری طرف ہے. شہنشاہ فرمایا ہور تیرا ہے میرے تے تازہ احسان تو دیتا ہے میری راہ تے پتر تے اسی احسان دا بدلہ نہیں رکھ دے تیرے پتر دے لاش تے میریاں بہناں روسن. واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ. اعظم اللہ ہو جو جدو مظلوم فرمایا نا تیرے پتر دی لاش تے میریاں بہناں روشن اور زمین تے بہ کے آدھے مالک گناہگار بہواں ایسے حسین دی پاک اماں دے زخماں دا واسطے ہی میرے پتر دے سام ہوگا. اے اجے تک جیندہ ہے تے اندر او بیٹھی ہے جدا سورج حیا کردا ہے. 3 قدمہ بعد مٹی تے لٹا کے آدھن ہور دعا قبول لی پتر شہید ہو گیا. اتہائی اور دے پتر دا جنازہ میں موضوع گجرالے درجنہ بار پڑھے آج موضوع نہیں پڑھن لگا. پھر ہور جھن گیا امام حسین چاہے جناب ہور نو لٹایا مقتل مگر ہور دی قبر دور تھائے جو ہور دے رشتہ دار ہور دا جنازہ لے گئے. گھوڑے بھجن تو پہلے لاشے ہور دے رشتہ دار لے گئے. صحابی مک گئے تے قربانیاں شروع ہوئیاں بنی ہاشم دیاں. اہلیان گجرانوالا نیزہ جھل کے حسین دا یوسف تو سونا پتر لے پیا. علی اکبر نو چان واسطے حسین مقتل تائیں بڑے اوکھے گئے. بھائی جان پہلے گھوڑے تھے بہور الغمال کیڈی ستر لکھی ہے گھوڑے دا ٹرن دسدائی جو سوار دی بینائی موک گئی کدی سجے کدی کھبے. پھر گھوڑے تو اتر کے انج ٹرے نے کبریت احمر جی میں بندہ اندھیرے چ قبرستان چل رہا ہوئے کدی جھن دن کدی اٹھ دن. اے کلاس کے دنال پنڈے آج تو 4-5 سال پہلے میں اسے جون دے مہینے چ مجلس پڑھ دے علی اکبر بادشاہ دے جملے چ میں آکھے حسین جھن دے ان اٹھ دے ان اللہ زندگی دے وے علامہ علی ناصر صاحب وہ میرے بعد پڑھنا ہی بھائی جان میرا قمیض پکڑ کے روک کے میں نہ کیا تو آکھے حسین کئی دفعہ جھنن اے جھن جو پوندے ان حوصلہ مک گئی آئی. میں کہ قبلہ تسی وضاحت کرو نا جملہ دیتا میں دورایا 5 سالنا ملک دے جس ممبر تو میں گل کی تھی آزادانہ نو مالک ہاں جی دی خیرات دین دین یعنی نوکری تمام ہوں دی انہاں کیا آپ پہ نن جھن دے لکھاں دی فوج آئی آدھے چ ایک پاسے حسینن دوجے پاسے اکبر آئی درمیان اچ فوج آئی شامی ویکھن نن دین دے اکبر ہے کتے جدے کولو پوچھیا کوئی نیزہ مار دہا. مرحبا آفرین اجرکم اللہ اجرکم من السیدہ. کوئی تلوار کوئی پتھر کوئی تیر زخمی پتر بطول دا جھڑ پوندے ہیں تے وات اٹھ کے آدھے ہیں مار لیا جے ہون تے دسو میں سونا نہیں لبدا. میں صدقے بھائی تیسرا انداز پدر برناؤ شپی سر بازو بازو جی میں کونیاں دے باہر 6-7 ماہ دا بچہ چلے حکم 3 مضامین بزرگاں دے مجلس شروع ہوئے. یا پڑھو علی دی دھی دا وطن تو ٹرنا یا پڑھو رسول دی دھی دا وطن تے قتل ہونا یا پڑھو حسین دے سونے پتر دا اوکھا لانا. ہائے کر سکو تا تیسرا انداز ہے انج بھی حسین بھائی جان امامت دا حوصلہ نہیں مکیا. مولد مدار ساڑھے بڑے بھائی حسین کمزور ہو کے نہیں ٹرے. ایک شامی تو پوچھیا نے میرا اکبر اشارہ کر ساں گجران والا ہے آزاداری دا مرکز ہے جڑے اتنے مشکل موسم میں بارش کم چھڑ گیا ہے میں کوئی نہیں آتا جو کوئی رومن آیا اسی سارے ہی رون آئے. ایک شامی انج رستہ دسیا جو حسین جان پہ 200 فوجیاں علی اکبر دے آسے پاسے بیٹا گھیرا پائے ہویا ہی
تے شامی نچ دے پیا، نچ دے ہوئے فوجیاں دے پیران دے درمیان چوں مٹی تے حسین تڑپ دا ہویا پتر ڈٹھا، پھر جویں زمین تے جھڑے ہوئے انون دی کونیاں دے بھار ٹر کے آدھے اکبر اکھاں کھول، غریب بابا ملنا جی۔ ذہن چے روے جو امام حسین ہور نو علی بن ہور دی لاش تے کی آکھے آئی، علی اکبر اکھاں کھولیاں تے پوچھے بابا جھڑیا میں ہاں مٹی تواڈے چہرے تے؟ ہاں اکبر تو ایک دفعہ اللہ جاندے میں رستے تے کتنی دفعہ۔ اکبر سینے تو ہاتھ چاہ، بابا برچھی صرف لگی نہیں سینے چ ترٹ گئی، نالے مارن والا دے برچھی کڈے تو میں صبر منا، فرمایا اکبر تو ہاتھ ہٹا میں نبی بلاواں۔ واہ بھائی واہ، میں برچھی کڈا صرف تیرے قاتل نہیں نبی من ونجن حسین کیا ہے۔ علی اکبر ہاتھ ہٹایا، شہزادے دے اس زخم تو جوانی مانو، ہاتھ ہٹائیں تائیں امام جنت چ نبیاں پیغام بھجوایا، اللہ دے نبی پاک مصطفیٰ دی قیادت جنت چ کربلا دے ٹبے تے آئے۔ علی اکبر ہاتھ اٹھایا تے حسین ڈٹھا، برچھی دیاں 3 مڑیاں ہوئیاں نوکاں سینے دی پسلیاں چ پھسی ہوئیاں، چشمہ بن کے لڑدا ہویا خون سینے چوں۔ حسین آدن اکبر میں برچھی کٹ سا میرا لال اف نہ کرے، اکبر ہائے نہ کرے، اکبر نبی آ گئے میرا ساتھ نبھاویں۔ اس انداز نہ لٹایا مٹی تے، ہاتھ رکھیا سینے تے، دوجا پایا برچھی ہے، پتہ نہیں کیم روئے گا جڑا علی اکبر نو نہیں رو سکتا۔ حسین برچھی ہلائی تے علی اکبر دا بدن ہل گیا۔ اکبر آدن بابا ناراض نہ ہونا، میں نہیں ہلیا زمین پہ ہل دی ہے۔ فرمایا اکبر میں بھی جاندا صرف زمین نہیں اللہ دا عرش پیا کم دے، ہاں بیٹھ کھڑے ہائے کر سکو تو 70 دے نتیجے تے آ گیا۔ 2 واری حسین زور لایا تے نبی کنڈ کر کے آدھے نے من گیا اسا ہو رہا حسین ہو رہے۔ الحمدللہ ہن سارے شامل ہو گئے، اتنی ہوندی ہے مجلس۔ 3 مرتبہ دعا انہاں سادات تے، انہاں دے گھر تے، انہاں دے خاندان تے، انہاں دے مرحومین تے مالک رحمتاں دا نزول کرن۔ جداں ایک ہاتھ نال برچھی نہیں نکلی، اکبر آدن بابا برچھی پھس گئی ہے، 2 ہتھاں دا زور لاؤ۔ او گجرا والا دے سید غیر سید اس انداز نال اپنا ایک زانو رکھیا پتر دی چھاتی تے، 2 ہاتھ برچھی چ پا کے بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ، صرف برچھی نہیں اکبر دا جگر نال۔ مرحبا آفرین اجرکم اللہ۔ برچھی دی نوکاں تے لگوایا جگر حسین ویکھیا، برچھی سینے تے رکھ کے آدن اکبر اللہ دے حوالے، جیڑی شے اللہ نو دے دی بھی ہے او دے نال رشتے مک جاندے۔ حسین کنڈ کیتی، جبرائیل اپنے پیر اپنے پر حسین دے پیراں نال مس کر کے پیر چم کے آدھے اللہ پیادہ نے کانڈ نہ کرو عرش ترٹ جاسی، پتر کول آؤ زمین پھٹ جاسی۔ اللہ پیادے شہید میرے نہ ہون اپنا نہیں، میں اللہ دا سمجھ کے رو، میں صدقے ہو جاواں جدا کہنا میرا سمجھ کے رو۔ اس ویلے حسین آدھے اکبر اللہ کے رو، ہون ایتھے نہیں روندا اکبر میرا دل ہے میں تیرا جنازہ چاہواں۔ جن میں نظر آدھا منٹ میرے ال ویکھو۔ پہلے حسین پتر نو انچ آیا، کانڈ تے جا کے ٹورے تے تھوڑی دیر بعد لہا کے سینے نال لایا۔ ایڈا سونا جو روندے پے ہو 70 لکاواں نہیں ہے، کانڈ تو لہا کے سینے نال کیوں لایا؟ او ہائے کر دیا نا تھکن والی قوم، کدے سنیا نے کوئی جنازہ چاہے تے جنازہ چاہنا لے نو کوئی مارن لگ جاوے۔ اللہ دی کائنات تے او غریب حسین جنہ اکبر جائے پتر نو چایا تے تیرہ تے پتھراں دی بارش لے پئی۔ میں بسم اللہ کراں 1000 دفعہ اتنا حق کا یہ انداز نال ذہن کربلا ہوئے، دل دی اک کربلا ہوئے۔ شہزادے دا پاک سار کندے تے، ایک ہاتھ کمر تلے، بھائی غلام رضا دوجا زخم تے۔ اکبر چپ نہ کری، اکبر میرے نال بولدا میں، اکبر میرے نال گلاں کردا میں، اکبر اکھیاں بند نہ کریں، اکبر میرے گلے چوں باواں نہ کڈے، اکبر میں بہن نال وعدہ کر آیا میں جیندا لے آساں۔ بہن دے وعدے دا نام آیا، بابے دی داڑھی چوم کے آدن اپنا مقدر تساں بھی کر رہے میں بھی کر رہا، تہاڈی سامنے کھڑی وے دیے میری مدینے بیٹھی
واہ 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 مرحبا اجرکم اللہ بھائی جان چاند قدم دا فاصلہ جی آکھا او سونی ہائے کرن والے جوان جن مصائب دی ابتدا یاد ہے اگر ہائے کر سکو تا دوسرے ٹبے تم علی اکبر اچھا کے لاندے پیان یا او ہور دلاش تڑپن لگ گئی تڑپ تڑپ کے ہو رہا دے بطول دا پتر ہون تے میں نہ کھیائی پیو پتران دے جنازے ہون تسا کیوں جائے حسین دل میں غری واہ واہ میں صدقے ہو جاؤں چھڑ جاندہ تے میں نتیجہ جتھو شروع کی تی آئی اتھے دے لے آئی مگر بزرگاں دے کوین او جب سمجھ کے تلاوت کی تی جاؤں چاند قدم آلیہ دے خیمے دی کنات رہن دی آئی علی اکبر دا وزن گھٹ دا محسوس ہویا مظلوم جو کے ڈٹھے چھوٹے چھوٹے بچے جنہ کنات دے قریب اکبر دے پیر چھال لے او ماتمیوں 5-4 قدم دروازہ دور آئی اثر موڑے تو لون لگیا گلے چوباواں کھلن لگ گیا اکھاں اکبر دیاں باندھون لگ گیا پتر لچا کے حسین دوڑ پہ کنات نال مٹی تے لٹا کے کھڑے آدن جنہ ملنے جی دے آئیو اکبر نو آؤ جلدی دے رن لاؤ ہون نہیں بچدا میں بسم اللہ کراں مک گئی حصے دی نماز آخری سطر تے آخری آکھداں تو پھر آخری ہی ہو سی اللہ نہ کرے کیڑا گھارے جنہوں موت نہیں روایا بارش دے اوکھے موسم میں چور کے آنا لیاں پردے چماواں بھیڑاں بیٹیاں دے حصے دی گال کیتی جاواں اللہ نہ کرے کسے گھارے جوان دا ویرون جنازہ آ جاوے تے پتہ لگے جوان قتل ہو گیا اتھے پردے دار دی حالت کی ہوئی ہے کوئی جنازے نال کدائیں جھنسی جوانوں کوئی کدائیں جھنسی جتے اکبر جائے سونے دی لاش آئی بیبیاں جھنن لگ گئیاں باقی خلیات آئیاں اصغر دی ماں ہتھاں تے پتر لئی آئی کٹھے ہوئے اکبر دے سینے تے اصغر سما کے تے رو رو کے کھڑیا دیئے تیرے پھل برچھی دا آج مول پاندہ میرا ہوندہ پتر جوانے کے بیمار اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین